بسم اللہ الرحمن الرحیم اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوۃ فَإِن يَكْفُرُوا بِهَا هَؤُلَاءِ فَقَدْ وَكَّلْنَا بِهَا قَوْمًا لَيْسُوا بِهَا بِكَافِرِينَ۔ جس راتی سن غار دے اندر دوویں محبوب پیارے اڈی صدیق اکبر دیتے کئی ڈنگ ناک نے مارے آتے بیخ کے آنسو حضرت پوچھیا کیوں رونا یار پیارے ناگ کالے نے ڈنگیائے مینو پیا صدیق عرض گزارے آتے فوراً لب حضور نے لایا آتے مک گئے روڑے سارے۔ مختصر حمد و صلاۃ بعد اسی کسی بھی بندے دے متعلق اتنی دیر تک نفرت یا محبت دا فیصلہ نہیں کر سکتے جدوں تک سانو اس بندے دا تعارف نہ ہوئے۔ پہلے تعارف ہوئے گا پھر نفرت و محبت دا فیصلہ ہوئے گا۔ جدو اسی کسی بندے دا تعارف کریں گے وہ تعارف دو طرح دا ہوئے گا، یا اچھا ہوئے گا یا برا ہوئے گا۔ جے تعارف برا ہویا پھر اسی اس بندے نال نفرت کریں گے، جے تعارف اچھا ہویا پھر اسی اس بندے نال محبت کریں گے۔ تے جس بندے نال اسی نفرت کریں گے اسی او دے نال دشمنی بھی رکھاں گے، تے جس بندے نال اسی محبت کریں گے اسی او دے نال دشمنی نہیں کریں گے بلکہ او دے دشمن نال بھی دشمنی کریں گے اور او دا دفاع بھی کریں گے۔ میری قوم دا مسئلہ یہ ہے کہ اس قوم نو صحابہ دا تعارف ہی نہیں کہ صحابہ ہے کون ہے۔ ایتے اللہ پلا کرے علماء دا وہابی مل گئے، بریلوی مل گئے، دیوبندی مل کے جنہاں نے رال کے ملک اندر ایک بیداری پیدا کی تھی اور دسیا کہ صحابہ کنہاں نوں کیا جائے۔ ویکھو نا مینوں اپنے باپ دا تعارف ہے، تانوں اپنے اپنے باپ دا تعارف تے ہر بندے نوں او دے باپ دا تعارف اچھا ہے۔ میرا باپ وہ ہے جڑا مینوں پلاندا ہے، مینوں کھلاندا ہے، میرے واسطے کپڑے لے آندا ہے، میرے واسطے جوتا خریدا ہے، میرے واسطے دن رات محنت کردا ہے، مشقت کردا ہے۔ میرا باپ میرے واسطے مزدوریاں کردا ہے، سکول دے خرچے برداشت کردا ہے، یونیفارم دے اخراجات دیندا ہے۔
یہ مینو میرے باپ دے متعلق تعارف ہے، تے اس تعارف دی وجہ تو مینو اپنے باپ نال محبت ہے، اور محبت دی وجہ تو میں اپنے باپ دا دفاع بھی کراں گا۔ کو فیصلہ آباد دے چوک چ کھلو کے میرے باپ نو گالی کڈے تے وہ گھرے پہنچ جائے تے پھر میرے تے پلے کچھ نہ ہویا۔ کوئی کسے چوک اندر کھلو کے چرستے تے کھلو کے میرے والد نو گالی نکالے تے میں انہوں گھر جان دے ماں، میں دی زبان نہ کھچ لواں۔ کیوں؟ کیونکہ مینو اپنے باپ دا تعارف ہے، مینو اپنے باپ نال محبت ہے، مینو اپنے باپ نال محبت دی وجہ تو او دا دفاع کرنا میرے خمیر دے وچ شامل ہے۔ ایویں ہی گل ہے، اگر سانو صحابہ دا تعارف ہوندا نا تے پھر اسی صحابہ نال محبت بھی انجی کر دے تے او دا دفاع بھی انجی کر دے۔ اس وقت دی سب تو زیادہ ضرورت یہ ہے کہ اس قوم نو تعارف کروایا جائے کہ صحابہ کون، تے میں تو انہوں صرف تعارف کروانا ہے آج دے جمعے اندر، تو انہوں صرف دسنا ہے کہ صحابہ ہے کون۔ کیوں ہی میرا کام ہے، میرا کام فتوے لانا نہیں، میرا کام یہ نہیں کہ میں ممبر تے کھلو کے آکھاں فلانا کافر ہے، فلانا مشرک ہے، فلانا نہ، یہ میرا کام نہیں۔ دیکھو ہر جماعت اندر 3 طبقے دے لوگ ہوندے، قائدین، مفتیان اور خطبہ، علماء۔ قائدین دا کام ہوندا ہے حاکم وقت دے اگے مطالبات رکھنا، مفتیان دا کام ہوندا ہے فتویٰ لکھنا، فتویٰ دینا، فتویٰ لگانا، تے ساڈا علماء دا خطباء دا کام ہے تواڈے دماغ اندر صحابہ دی محبت نو پرنا، تانوں اسلام دا اور صحابہ دا تعارف کروانا۔ جو میری ڈیوٹی ہے میں وہ ادا کراں، جو مفتیاں دی ڈیوٹی وہ ادا کر۔ ہے تو نہیں نا جڑا کام مفتیاں دے کرن والا میں ممبراں تے کھلو کے دے فتوے جڑی جاواں، اے درست ہے۔ میرا کام ہے صرف تانوں تعارف کروانا، تانوں دسنا کہ صحابہ کو، تے میں تانوں تعارف کروانا۔ ہر بندہ اپنے باپ نال محبت کردا ہے کہ نہیں کردا؟ بولو۔ جے خطیب بلاوے تو جمعے چ بول لینا چاہیے، جے خطیب بلاوے کل کو فتویٰ نہ لا دے بھی لو جی جمعے چ، خطیب بلاوے تے بولنا چاہیے، جے خطیب بلاوے تے پھر اس واسطے ماشاءاللہ فیصلہ آباد دا ماحول علمی ماحول ہے، اللہ کرے علمی رہے، وہ نہ ہوئے کوئی ہور پاسے ٹر نہ جان کتے۔ ممی کوششیں کیتی ہے، پمیں جنی دیر بھی گزر گئی ہے، لیکن کوشش کیتی ہے کہ اس ممبر تے کھلو کے تانوں ٹرکایا نہ جائے، ٹرکایا بھی نہیں آج تک۔ جڑا موضوع لے آندا ہے وہ تے محنت کیتی، تہاڈے لئی دلائل کٹھے کیتے نے، تہاڈے لئی قرآن و حدیث دے پھل کٹھے کیتے نے، پھر لیا کے تہاڈیاں چوڑیاں چ پائے نے، محنت کیتی ہے۔ دعا کرو اللہ خطباء نو محنت کرن دی توفیق عطا فرمائے، تے اللہ اس شہر دی عوام نو بھی یہ توفیق دے کہ او انتخاب کرن علماء دا، منہج دا خیال کرن۔ کئی بندے کہندے نے صرف مسجد بھرنی چاہیے، اگوں مولوی بھویں جویں دا مرضی ہوئے، بھویں انہوں کچھ ہوندا ہوئے تے بھویں نہ ہوندا ہوئے۔ بہرحال کوئی یہ نہ سمجھے بھی میں کسی تے اٹیک کر رہا ہوں، میں کام گل کر رہا ہوں۔ توجہ، اسی ہر بندہ اپنے باپ نال محبت کردا ہے کہ نہیں کردا؟ بولو، کردا ہے۔ اسی جیڑی اپنے باپ دی عزت کرنے ہاں، اے عزت بھی سانو صحابہ نے دسی ہے۔ کنہ دسی؟ کیویں؟ نبی پاک نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ او کما قال، فرمایا جڑا باپ ہے نا وہ جنت دا درمیانہ دروازہ ہے، اوسط درمیانہ، تے درمیانہ دروازہ ہمیشہ مین دروازہ ہوتا ہے۔ اے ویکھو نا مسجد 3 دروازے نے، تقریباً 3 پیمائش کے مطابق ایک ہو جائے، لیکن اسی مین اینوں بھی نہیں کہنا، اینوں بھی نہیں کہنا، مین کنوں کہنا ہے؟
درمیانے درمیانہ دروازہ مین دروازہ گنیا جاتا ہے اوسط ابواب الجنہ باب جنت دا مین دروازہ ہے درمیانہ دروازہ ہے اے نبی پاک دی حدیث ہے اے حدیث کننا نال میں نبی پاک کو سنی بولو تسی سنی کنہ سنی صحابہ نے ساڑھے تک پہنچائی کنہ نے صحابہ نے اسی اپنی ماں دی عزت کرنے ہیں کہ نہیں کر دے یہ عزت بھی سانو صحابہ نے دسی فرمایا الجنت تحت اقدام الامہات المؤمنین کما قال فرمایا جنت تمہاری ماؤں کے قدموں کے نیچے ہیں وہ مائیں جو مومنات ہیں اے نبی پاک دی حدیث ہے اے حدیث میں سنی نبی پاک کو تسی سنی کنہ سنی ساڑھے تک پہنچائی کنہ صحابہ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ حسن و حسین جنت کے نوجوانوں کے سردار ہیں اے حدیث نبی پاک دی کنہ نڑ میں سنی تسی سنی کنہ سنی پہنچائی کنہ صحابہ فاطمہ سیدۃ نساء اہل الجنہ فاطمہ جنت کی عورتوں کی سردار ہے اے حدیث نبی پاک دی پر کنہ نڑ میں سنی تسی سنی کنہ سنی ساڑھے تک پہنچائی کنہ صحابہ من کنت مولاہ فعلی مولا اے نبی پاک دی حدیث ہے اے حدیث میں نہیں سنی تسی بھی نہیں سنی کنہ سنی پہنچائی کنہ صحابہ جی صحابہ ہی قابل اعتماد نہیں پھر حدیثاں کیویں قابل اعتماد اگر صحابہ ہی مشکوک نے معاذ اللہ تو پھر ایک ہی بنے گا یہ سارے دین دا شریعت دا اس واسطے میرے محترم بھائیو صحابہ دی پہچان ہے کہ صحابہ ہی دین اسلام دی بیس نے اگر صحابہ نو کڑ دیتا جائے گا تے دین سارے دا سارا مشکوک ہو جائے گا ایک تنو عام تعارف کروایا ہون میں تنو اے مجمل تعارف ہے ہون تفصیلی تعارف شروع کر لگا میں 5 پوائنٹ ذکر کرنے نے کنے آج دا خطبہ تسی یاد کرنا ہے ضرورت اس گل دی کہ تسی آج دا خطبہ یاد تے انشاءاللہ میں بیان بھی اللہ دی توفیق نال انج کرنا ہے بھی تو انہوں یاد ہو جانا ہے انشاءاللہ انشاءاللہ الرحمن بعون اللہ تعالی 5 پوائنٹ ذکر کرنے پہلا پوائنٹ صحابہ دا انتخاب میرے نبی واسطے کنے کیتا اللہ نے کیتا میں نے کیتا تسی بھی نے کیتا کنے کیتا اللہ نے صحابہ دا ہی کیوں انتخاب کیتا تو اڈا کیوں نہیں کیتا میرا کیوں نہیں کیتا دوسرا پوائنٹ اللہ رب العزت نے اسمی مومن ہاں کہ نہیں لیکن اللہ نے صحابہ دا ایمان پسند کیتا کیوں اسی بھی مومن ہاں اللہ نے صحابہ دا ہی کیوں ایمان پسند کیتا 3 پوائنٹ چوتھا پوائنٹ جنہ دا ایمان رب نو پسند ہوئے جنہ دا انتخاب رب کرے جنہ دے بارے قرآن چاہتا رب نادل کرے جدوں اونا نو دکھ ہوئے تے دسو رب نو چنگا لگے گا کہ برا لگے گا تے کنہ برا لگے گا یہ اگے دا کے ذکر کرنا ہے 5واں پوائنٹ یہ کہ جنہ نو تکلیف ہوئے تے رب آسمان تو قرآن اتارے اور جنہ دی عظمت قرآن آئے کہ رب اونا دیا شانہ پہ بیان کردہ ہے جنہ نبی پاک دے دنیا تو جان تو بعد مرتد ہو جانا ہے معاذ اللہ ہے جتے نہیں نہ ہو سکتا 6واں ایک ہور رڑا لو 6واں پوائنٹ ہے کہ مشاجرات صحابہ دے آپس اندر نظریاتی اختلافات جڑے صحابہ دے انہاں دا حل کیویں کرنا ہے 5-6 پوائنٹ ذرا توجہ کرنا غور کرنا سب تو پہلا پوائنٹ توجہ نال سن والا صحابہ دا نبی پاک نال یار بنانا تے محبت کرنا اے انتخاب کنے کیتا اللہ نے کیتا لکھیا کتھے قرآن اندر سورہ الانعام اندر توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوہ فَإِن يَكْفُرُوا بِهَا هَؤُلَاءِ فَقَدْ وَكَّلْنَا بِهَا قَوْمًا لَيْسُوا بِهَا بِكَافِرِينَ۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر، اسی کتاب نو نازل کیتا، اسی کتاب عطا کر دیتی، حکمت و نبوت عطا کر دیتی، اینا لوگاں دے اندر کتاب دا فیض عام کر دیتا، اینا لوگاں دے اندر حکمت دا فیض عام کر دیتا، اینا ایک ایک جملے تے غور کرنا ہے، اینا لوگاں دے اندر نبوت دا فیض عام کر دیتا، یہ سارے فیض عام ہون تو بعد فَإِن يَكْفُرُوا بِهَا هَؤُلَاءِ اگر مکے دے لوگ انکار کر دیں گے، اگر مکے دے کافر تہاڈی نبوت دا انکار کر دیں گے، اگر مکے دے کافر تہاڈے تے آئی حکمت دا انکار کر دیں گے، اگر مکے دے کافر تواڈے تے آئی ہوئی کتاب دا انکار کر دیں گے، فرمایا سونیاں پھر تساں گھبرانا کوئی نہیں۔ اللہ کیوں نہیں گھبرانا؟ فرمایا فَقَدْ وَكَّلْنَا بِهَا قَوْمًا اسی انج دی قوم تیار کر دیتی ہے، اسی انج دے بندے منتخب کر دیتے نے، اسی انج دے لوگ پیدا کر دیتے نے۔ اللہ کیویں دے لوگ نے؟ فرمایا لیسو بہا بکافرین، وہ کفر نہیں کر دے کتاب نال، وہ کفر نہیں کر دے نبوت نال، وہ کفر نہیں کر دے تواڈے تے نازل کردہ حکمت دے نال۔ میں دل اندر سوچیا جدوں میں مطالعہ کر رہا سا نا، میں دل اندر میں مطالعہ کر کے جمعہ پڑھانا کیستا نہیں رٹ دا، اللہ اکبر اللہ، میں آکھیا میں مطالعہ کر دیا، سوچیا یارے کیڑی قوم ہے جس قوم دے بارے اللہ خود کہندا ہے کہ کفر نہیں کر دے، یہ کیڑی قوم ہے جنہ دے متعلق اللہ کہندا کہ کافر نہیں۔ میں دیکھیا تفسیر کھولی، حضرت امام ابن کثیر رحمت اللہ تعالیٰ علیہ دی تفسیر دا مطالعہ کیتا، حضرت امام ابن کثیر فرماتے نے ہم اصحاب النبی، یہ اللہ دے نبی دے صحابہ دی قوم ہے، یہ نبی پاک دے صحابہ نے جڑے کفر نہیں کر دے کتاب نال، جڑے کفر نہیں کر دے حکمت نال، جڑے کفر نہیں کر دے نبوت نال۔ اللہ میں کیا کوئی اور تفسیر ویکھ لواں، میں تفسیر القرآن نو کھولیا، حضرت عبد الرحمن کیلانی رحمت اللہ علیہ دی تفسیر ہے، ورنہ فرمایا اس قوم تو مراد مہاجرین تے انصار نے، مدینے والے تے مکے والے، ہجرت کرن والے تے مہاجران جگہ دین والے۔ میں آکھا یار میں اپنے مسلک دیاں تفسیراں کھولی بیٹھا ماں، کسی اور مسلک دی تفسیر بھی کھول لواں، میں دیوبندیاں دی تفسیر نو کھولیا، معارف القرآن ایک تفسیر دیوبندی، وہ دے اندر کی لکھیا ہے یہ جڑے جنہ لوگاں دا اللہ ذکر پیا کردہ ہے، صاحب معارف القرآن فرما دینے اے دے تمراد نبی پاک دے صحابہ نے، اے دے تمراد مہاجرین دے انصار نے۔ ہن تسی دل وچ سوچ دیو گے کسے اور مسلک دی تفسیر بھی پڑھی ہوئے گی، میں نہیں پڑھی، نہ مینوں پڑھن دی لوڑ ہے، کیونکہ میرے واسطے قرآن کافی ہے، نبی پاک دا فرمان کافی ہے۔
نے اس واسطے میں انہاں دی گل نہیں کرنی انہاں دی تفسیر پڑھن دی مینوں لوڑ بھی کوئی نہیں جدوں میرے کول اپنیاں تفسیراں اپنے مکاتب فکر دیاں تفسیراں موجود نے آئیے ہن ایک نبی پاک دی حدیث نال ملا لئیے قرآن دی صحت تو تفسیراں دے حوالے تو ثابت ہو گیا اس قوم تو مراد میرے پیغمبر دے صحابہ جنہاں نو رب نے پیدا ہی دین واسطے کیتا ہے جنہاں نو رب نے انتخاب کر دیتا جنہاں دا حضرت جابر رضی اللہ عنہ بیان کر دینے روایت مسند بزار دے اندر میرے پیغمبر نے فرمایا اللہ تعالیٰ نے میرے واسطے انتخاب فرمایا پوری کائنات دے لوگاں دے وچوں اللہ تعالیٰ نے میرے لئے سلیکشن کی تھی انتخاب فرمایا میرے لئے خاندان چنیا میرے لئے قبیلہ چنیا میرے لئے برادری نو چنیا میرے لئے اماں نو چنیا میرے لئے بابا نو چنیا میرے لئے شہر نو چنیا میرے لئے زمانے نو چنیا او کائنات دے لوگوں میرے پیغمبر واسطے خاندان چنیا خاندان بھی اللہ قبیلہ چنیا قبیلہ بھی اللہ برادری نو چنیا برادری بھی اللہ اماں نو چنیا اماں بھی اللہ بابا نو چنیا بابا بھی اللہ میرے پیغمبر واسطے مکے نو چنیا مکہ بھی اللہ مدینے نو چنیا مدینہ بھی اللہ بیٹیاں نو چنیا بیٹیاں بھی اللہ بیویاں نو چنیا بیویاں بھی اللہ اللہ دے نبی فرما دینے ایویں اللہ تعالیٰ نے میرے واسطے ابو بکر نو چنیا ابو بکر بھی اللہ عمر نو چنیا عمر بھی اللہ عثمان نو چنیا عثمان بھی اللہ علی مولا نو چنیا او بھی اللہ حسنین نو چنیا حسنین بھی اللہ بلال حبشی نو چنیا بلال حبشی بھی اللہ صہیب رومی نو چنیا صہیب رومی بھی اللہ سلمان فارسی نو چنیا او بھی اللہ اور جتھے رکھتے کائنات نے میرے پیغمبر واسطے باقی چیزاں نو چنیا جنہیں باقی چیزاں اللہ نے ایویں میرے پیغمبر دے 1 لاکھ تے تقریباً 24,000 صحابہ بھی اللہ نے اگر اللہ میرے نبی واسطے حسنین نو چنے وہ اللہ نے تے اوہی اللہ صدیق و عمر نو چنے وہ اللہ نہیں میں بھی اللہ مننا حسنین کریمین نو تو بھی اللہ مننا ہے او بھی مندہ ہے جدہ میں نا نہیں لینا چاہتا اور انہاں نو اللہ مندے ہو انہاں نو کیوں نہیں مندے ہو جویں او اللہ نے ایویں بولو اے بھی ہائے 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 اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات صحابہ سارے اللہ صحابہ سارے اللہ سارے اللہ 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 صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے صحابی کنوں کہیں دینے جڑا میرے نبی دا دیدار کردہ ہے حالت ایمان اندر جڑا میرے نبی دا دیدار کر لوے وہ صحابی بن جاندہ ہے تے جدو صحابی بن جاندہ ہے پھر اللہ نو عطا کی کر دینے ذرا سن لینا گل صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے جہنم ہے صحابی جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے اللہ اکبر اللہ نبیوں اور رسولوں میں محمد ہی چنیدہ ہے نبیوں اور رسولوں میں محمد ہی چنیدہ ہے صحابہ بڑی میٹھی گل صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے صحابہ بھی
جائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، جو تھے ہمراز ہجرت میں وہ اب سوئے ہیں پہلو میں، جو تھے ہمراز ہجرت میں وہ اب سوئے گئے پہلو میں۔ اگر شک ہو، اگر توجہ کرنا مدینے جا چلا، اگر شک ہو تو روزے پر نگاہ ایک بار ہو جائے، اگر شک ہو تو روزے پر نگاہ ایک بار ہو جائے۔ صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درا میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد۔ ایک پوائنٹ میں تانوں سمجھا دیتا کہ صحابہ دا انتخاب کنے کیتا؟ اللہ نے کیتا۔ اللہ نے صحابہ دا ہی کیوں انتخاب کیتا؟ اللہ نے ساڈا کیوں؟ یہ دوسرا پوائنٹ، ساڈا کیوں نہیں کیتا؟ صحابہ دا کیوں انتخاب کیتا؟ ذرا توجہ، اللہ گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ ذہن چ بہ رہی کہ نہیں بہ رہی؟ اج میں جمعہ تواڈے ذہناں چ انشاءاللہ تواڈے دماغاں دیاں پھٹیاں تے لکھ دینا انشاءاللہ۔ صحابہ دا تعارف تانوں پورا کرانا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا۔ اللہ نے میرے پیغمبر دے یارانے واسطے صحابہ نو کیوں ہی منتخب کیتا، کسے ہور نو کیوں نہیں کیتا؟ دی وجہ کی ہے حضرات، تیزی وقار دی وجہ ہے اللہ تعالیٰ ساڑے خالق تے ساڑے مالک نے تے پوری کائنات دے لوگاں دے دل اللہ دیاں دونگلیاں دے درمیان، حدیث گل کر رہے ہیں، اے دونگلیاں دے درمیان اندر اللہ رب العزت دیاں پوری کائنات دے لوگاں دے دل نے اللہ نے ساری دنیا دے لوگاں دے دلانو چیک کیتا، اللہ تعالیٰ نے دلانو پرکھیا، اللہ تعالیٰ نے دلان دا امتحان لیا تے اللہ تعالیٰ نے نال میرے نبی دے یاران دے دلان دا بھی امتحان لیا۔ کتھے لکھی ہے قرآن پاک اندر سورہ الحجرات، اللہ فرما دینے الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ فرما دینے سینہ دے دلان دا امتحان لیا۔ اللہ سنیا جدو تسینہ دے دلان دا امتحان لیا تے پھر کی رزلٹ کڑیا؟ فرمایا میں نو دل پسند آ گئے، میں نو دل چنگے لگن لگ پے، میں انہ دے دلانو سلیکٹ کر لیا۔ اللہ سنیا دلانو سلیکٹ کر کے پھر کی کیتا؟ دوسرا مقام سورہ الحجرات دا اللہ فرما دینے ولیکن اللہ حبب الیکم الایمان ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم۔ فرمایا دلان دا امتحان لین تو بعد میں انہاں دے دلان وچ ایمان نو فٹ کر دیتا، ایمان نال دل سونے بن گئے، دل بھی سونے لگن لگ پے، ایمان نو بھی زینت مل گئی۔ اللہ سنیا پھر کی گویا؟ فرمایا انہاں دے دلان دے اندر توجہ، انہاں میں اتھے گل صحابہ تو اتھے لے کے آن لگا گل۔ فرمایا پہلے دلانو چیک کیتا، امتحان لیا، سلیکٹ کیتا، پھر وچ ایمان پایا، ایمان پا کے دل سونے کر دیتے۔ جدو دل سونے ہو گئے پھر کائنات دے لوگاں نو آکھیا اوے مومنین حضرات بننا جے؟ اللہ ہاں بننا ہے۔ فرمایا جے مومنین حضرات بننا ہے پھر ایمان تانوں لیانا چاہیے۔ اللہ ایمان کتھوں ملے گا؟ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ۔ فرمایا مومنین حضرات بن واسطے ایمان دی ضرورت ہے تے ایمان ملے گا تے نبی دے صحابہ تو ملے گا۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ۔
ایمان انج لے کے آنا ہے جویں کون لے کے آئے؟ سارے بولو کیویں کون لے کے آئے؟ صحابہ۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ۔ اللہ اللہ اللہ، صحابہ دا ایمان اللہ نے پسند کیتا، صحابہ دا ایمان اللہ نے، اللہ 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 اللہ، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، وہ جنتیے ہر یار مدینے والے دا، جنتیے ہر یار مدینے والے دا، بن جاتا بیدار مدینے والے دا، او تیرے حج نمازاں روزے بندیاں کے سکارے، او تیرے حج نمازاں روزے بندیاں کے سکارے، او جے نہیں دل وچ پیار مدینے والے دا، بن جاتا بیدار مدینے والے دا۔ صحابہ دا ایمان اللہ نے، بولو صحابہ دا ایمان اللہ نے، کیوں؟ تیسرا پوائنٹ، ساڈا کیوں نہیں پسند؟ اسی بھی مومن آ کے نہیں، ساڈے کول بھی ایمان ہے کہ نہیں؟ ایمان ساڈے کول بھی ہے، لیکن اللہ نے صحابہ دا ہی ایمان کیوں پسند کیتا؟ یہ وجہ کی ہے۔ تیسرا پوائنٹ توجہ، اللہ نے صحابہ دا ایمان تاں پسند کیتا کیونکہ انہاں دا ایمان تے ساڈا ایمان اکو جہا ہو سکدا؟ انہاں دا ایمان بڑا تگڑا ہے، انہاں دا ایمان بڑا تگڑا، کیڑا تگڑا ہے؟ سننا صحیح حدیث ہے، نبی پاک علیہ السلام مصلی تے کھلو کے نماز پڑھا رہے نے تے صحابہ پیچھے صفاں بنا کے کھڑے ہوئے نے تے میرے پیغمبر آتے نماز اندر مصلی تو آگاں چلے گئے، پھر میرے پیغمبر واپس اپنی جگہ تے آ گئے، نماز مکمل ہوئی، صحابہ کہتے نے سنیا آج تے عجیب کم کیتا ہے نماز اندر جو پہلے کدی نہیں کیتا، وجہ کیا ہے؟ میرے پیغمبر نے فرمایا صحابیوں میں نماز پڑھا رہا سا، حالت نماز اندر جنت میرے سامنے آ گئی تے میں جناب تر گیا گا چلا گیا، میں آکھا مجھ جنت دا میوہ لا لیا ماں، جنت دا کو پھڑ توڑ کر کے لیا ماں، آقا فرما جد میں اگے گیا ماں تے یک دم جہنم بھی میرے سامنے آ گئی تے میں ناڑی پیچھے ہٹ گیا، میرے پیغمبر نے گل کر دیتی، ہن میں تانوں پوچھنا وا اے مصلی امام دا اے پیچھے صفے درمیان کتنا فاصلہ ہوندا ہے؟ 4 فٹ، 4 فٹ تو زیادہ تو نہیں ہوتا، 4 فٹ اگے نبی پاک کھڑے نے، 4 فٹ پیچھے صحابہ کھڑے نے، 4 فٹ اگے کھڑے میرے پیغمبر نے جنت دیکھی، کیڑی جنت جیدی خوشبو کئیاں ہزارہ میلاں تو دور آندی ہے، جہنم دیکھی، کیڑی جہنم جیدی شدت کئیاں ہزارہ میلاں تو دور آن لگ جاندی ہے۔ مجالے جے کسے صحابی نے اعتراض کیتا وے سنیا اسی 4 فٹ پیچھے کھڑے ہوئے سانو تے بدبو بھی نہیں آئی، سانو تے خوشبو بھی نہیں آئی، حالانکہ خوشبو تے ہزارہ میلاں تو دور آندی ہے، سنیا تو تے آکھی ہے جنت دی خوشبو ہزارہ میلاں تو دور آندی ہے، پھر 4 فٹ پیچھے کروتیاں سانو کیوں نے خوشبو آئی، اسی کیوں نے خوشبو سنگی؟ کسے صحابی نے اعتراض نہیں کیتا، فیصلہ بدیا کیوں نہیں کیتا؟ کیونکہ صحابی جان دے، صحابی دا ایمان وے اللہ دے نبی جو زبان جو گل کر دین میری اکھ غلط ہو سکتی ہے، میرا دل غلط ہو سکتا ہے، میرا دماغ غلط ہو سکتا ہے، دنیا دا قانون غلط ہو سکتا ہے، پر اللہ دے پیغمبر دی زبان جو نکلیا جملہ غلط نہیں ہو سکتا۔ تسی کہو گے تو جنت دی گل ہے، جنت کسی میں نہیں ویکھی، چلو آپ ہور گل کر لینے۔ مسند حمیدی دی روایت میرے نبی دے کول 400 پرونا آیا، کنا پرونا؟ 400، ساڑھے الغر ساری زندگی جی بھی نہ 400 آیا، 400 پرونا۔
تے نبی پاک نے فرمایا ذرا ایمان ویکھیا جے ایمان ذرا چیک کرتے جاؤ ایمان رب نے ایویں نہیں پسند کیتا انہاں دا فرمایا عمر لے جاؤ 400 مہمانوں کو کھانا کھلاؤ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ کھڑے ہو گئے صحیح روایت مسند ابی اعلیٰ حضرت عمر فرماندے نے میں جدو گھروں آیا سانا ادو میں اینیاں کو کھجوراں کرے پئیاں سن میں سوچ کے آسا اگلے دن اندر کم آن گیا میرے پریوار دے آلو یال دے کم آن گیا کھجوراں تے نبی پاک دے کہن تو بعد میں اٹھ کے کھڑا ہو گیا تے نال میں دل وچ سوچیا اعتراض اللہ دے نبی اگے کوئی میں عذر پیش کر دیواں سونیا 400 پرونے دا کھانا میں کتھوں بناواں میرے گھر اندر اتنی طاقت کوئی نہیں تے پھر فرماندے نے عمر جانا تیرا کم میں برکت دا پانا رب کائنات دا کم میں فرماندے نے میں 400 پرونا لے کے تر پیا اپنے گھر دے دروازے تے پہنچیا مہماناں نو کھڑا کر دیتا میں آپ اندر چلا گیا فرماندے نے میں دروازہ کھولنا وا تے دروازہ کھلدا ہی کوئی نہیں میں زور ماریا دروازے نو دھکا مار کے جدوں کھولیا تے کی ویکھیا پورا کمرہ کھجوراں نال بھریا پیا ہے کوئی ایڈا ایمان ہے ساڈا نہیں تسی کہو گے بھی نہیں ایک اور سن لو مسند احمد دی روایت میرے نبی کو ایک صحابی آیا رنگ دا کاڑا ہے تے کپڑے بھی پھٹے جے پائے نے تے کوئی نہیں روٹی سونیا میں بیاہ کرانا ہے سونیا میں شادی کروانی فرمایا بیاہ کرانا ہی جی اللہ دے نبی بیاہ فرمایا فلانا باغ جڑا اتھے چلا جا گھر دے اتھے باغ دے وچ انہاں دا گھر ہے انہوں نے جا کے آکھو میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھیجیا اپنی بیٹی دا رشتہ دے دیو اج مینوں میرا سکا باپ بھی کہے نا جا پتر فلانے گھر جا تو انہوں نے جا کے کہا میرے ابے نے کیا رشتہ دے دیو میں جانا مینوں پتہ ہے مینوں پتہ پینیاں بڑیاں میرا سکا باپ بھی مینوں کہے تے میں نہیں جانا واہ صحابیو تو آڈے امام تو صدقے جاما چپ کر کے ٹر پیا ایک جملہ نہیں بولیا مسند احمد چندر اندہ ہے میرے نبی دا یار ٹریا گیا ہے دروازہ کھڑکڑا اللہ اللہ اندروں آواز آئی کون آخر جی میں نبی پاک نے بھیجیا کہ میں آئے ہو آخر آیا اس واسطے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو انہیں آکھیا چودرانی چودھری کرے نہیں تھی انہیں احمد رہا ویکھاں تو سی بھی جوان کیڑا ہے انہیں نظر ماری تے ماڑا جا سکا جا تے رنگ کالا کپڑے پھٹے ہوئے پریشان ہو گئی چودرانی سوچن لگ پی کنی دیر دا بیٹھ کے سوچ دی رہی اللہ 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 پھر سوچیا شاید مینوں غلط فہمی دوبارہ پوچھ لینے ہوں دوبارہ پوچھیا کہ میں آئے ہوں انہیں آکھا تو پہلے دسیا نبی پاک نے کلا دیتا اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو اللہ تھوڑی دیر چودھری صاحب بھی آ گئے انہیں آکھا جوانا کمیں کھڑے انہیں آکھا جندروں پوچھ لو کمیں کھڑا ہوں کرے گیا انہیں جا کے پوچھا ہاں کرمال بندہ کی کہندہ ہے انہیں آکھا ہے اپنی بیٹی دا رشتہ پیا منگ دائیں اے تے مانے او دا جڑا چلا گیا ہے انہیں مان وے خونا دا جنہ دے کار ٹر گیا ہے دو میں بیگن میاں بیوی تھی آپ سندر گلہ پہ کر دینے جو جڑی بچی ہے ایک وری ایج لگی ہے تے پھر انج گزری ہے اللہ کو اکبر تے پوچھ دی اماں خیر ہو بے کی گل لے کس مشورے تے کڑے روڑے تے کیوں پریشان ہو اللہ اکبر اللہ تے کو کہندی ماں بیٹا اے جڑا بندہ باہر آیا ہے تیرا رشتہ پیا منگدا اللہ دے نبی نے بھیجی آئے اینی گل کئی ماں چپ کر گئی اگو بیٹی کہندی اماں میں بڑی پریشان ہوں انہیں آکھا پتر پریشان نہ ہو تو ساڈی اکلوٹی بیٹی ہیں پھلا وانگ تینوں پا لیا ہے اسی پلا دن کلانے ہوں اے تے ماڑا ہی بڑا غریبی بڑا تو گھبرانا پریشان نہ ہو اللہ دے نبی نال گل کر لینے ہاں مشورہ کر لینے ہاں انہیں آکھیا اماں میں تے ہجے بھی پریشان ہاں وہ پتر تو کس گلوں پریشان ہے اماں میں اس گلوں پریشان نہیں کہ تسی مشورہ پہ کر دے جے میں تے اس گلوں پریشان ہاں میرا ہاتھ کیوں نہیں دے دے ہاتھ دے وچ میرا نکاح کیوں نہیں جے پڑھا دے دے نال اماں مشورے چھڑ دے گلا چھڑ دے میرا ہاتھ دے ہاتھ دے وچ
بھرا میرا نکاح دے نال مینوں کالا منظور ہے، مینوں رنگ تو کالا منظور ہے، اما پیدا کرن والے رب دی قسم ہے جس نبی دے کندیاں تے پوری امت دا بوجھ ہووے او نبی کدی میرے بارے غلط فیصلہ نہیں کر سکدا۔ گلاں کرنیاں سوکھیاں نے، ایمان تے لے کے آؤ صحابہ، انہیں ہمہ طور کیڑے مشورے چ پئی ویکھدی نہیں پئی اینوں کلایا کنے آ؟ ہائے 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 ہائے، اللہ نہیں سمجھ آئی ہو گیا۔ میں تانوں دسنا ہے، رکھ تکڑی چک پاسے اپنا ایمان تول۔ ساڈے کول تے زندگی چک نماز بھی انج دی نہیں جس نماز اندر سی کسے دا خیال نہ کیتا ہوئے، اسی نمازاں دے وچ ہور کچھ سوچنے ہاں، لیکن قربان جمع انہاں دے امام تو کہ جنہاں نے ایک پل بھی نہیں سوچیا سونے دے حکم تے گردناں کٹا دیتی۔ آج اس منبر تے کھلو کہ میں نے انہاں دا ایمان ثابت کرنا پینڈیا، دسو میں روما نہ تے کی کراں، دسو میں آنسو نہ بہاواں تے کی کراں۔ ابو بکر صدیق سب کو ہائے ہائے ہائے، کردہ مال چکیا میرے صدیق نے، اور گلہ کر دیا کوئی ثابت کرے میرے صدیق دی مثال۔ میں 4 گھنٹے تقریر کرا تاڑے جو کسے بندے نو آکھاں جا رب واسطے لے، میرے واسطے نہیں اللہ واسطے لے کے آ، کنہ لے کے آئے گا؟ ہے کوئی بندہ جڑا اپنے گھر دا سارا مال چک کے لے آوے؟ نہیں، اے ایمان نظر آئے گا تو میرے صدیق دا نظر آئے گا۔ میں سیرت دی ایک کتاب اندر پڑھیا ہے، میرے صدیق نے گھر دا سارا مال سر تے چکیا ہے، نالے صدیق تریا جا رہا ہے، نالے دیوار تے ہاتھ ماردا جا رہا ہے۔ گھر والے پوچھا صدیق خیر ہے؟ فرمایا میں دیکھنا کیتے کوئی لوہے دی شے انج دی نہ ہوئے جڑی محمد دے قدمہ چ نہ جا سکے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا دراؤ، صدیق دی صداقت نو جان دا زمانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ، صدیق دا نبی نل سب تو بلند یارانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ، بیٹی صدیق دیئے بیوی حبیب دیئے، بیٹی صدیق دیئے بیوی حبیب دیئے، دیکھو نبی دا خادم صدیق دا گرانہ، صدیق دا نبی خلیفہ بلا فصل ہے، کہو بے شک، سارے آکو خلیفہ بلا فصل ہے، خلیفہ بلا فصل ہے، رب دا بڑا فضل ہے، نبیاں تو بعد افضل، صدیق دا زمانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، اللہ نے انہاں دا ایمان تا پسند کیتا کیونکہ جڑا تگڑا ایمان انہاں دا ساڈا ہو سکدا، ساڈا نہیں ہو سکدا۔ تین ہو گئے۔ چوتھا پوائنٹ، یار جنہ دا انتخاب رب نے کیتا ہوئے، جنہ دے دلان دا امتحان رب نے لیا ہوئے، جنہ دے دلان بے ایمان رب نے پایا ہوئے، جنہ دے دلان ایمان پا کے رب نے ایمان مزیا بخشی ہوئے، اور پھر انہاں دا ایمان ایڈا آلہ ہوئے، دسو خان جدو انہاں نو دکھ ہندائے کیا رب نو چنگا لگتا ہے؟ نہیں لگتا۔ رب آسمان تو قرآن اتار چھڑ، ایدرہ نوٹ کرنا توجہ، اللہ گال سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ پورا جمعہ جنہ بیان کیتا ذہن چ بیٹھا ہے کہ نہیں بیٹھا؟ آج پہمیں میں نے جنہ مرضی وقت لگ جائے، آج میں تانوں جمعہ یاد کروانا انشاءاللہ۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار،
جلدی جلدی کریے حضرات تیزی وقار توجہ کرنا درا انہوں کوئی برا کھے یا انہوں کوئی دکھ دے وے اللہ دی ذات نو چنگا نہیں لگ دا حدیث پاک تے غور کرنا میرے پیغمبر دے کڑ قریش دے بڑے بڑے چودری آگئے آکے کہنے لگے سونے آؤ اسی تو آڑے کڑو دین سکھنے آؤ دین دیاں گلنا تو آڑے کڑو یاد کرنے آؤ لیکن شرط دے وے کہ تو آڑے غریب جے صحابہ ویچنا بیٹھیا کرن اینا ویچ بین لگیاں سانو انسلٹ لگ دی گئے تے میرے پیغمبر دے دل ویچ تڑپے ہر بندہ کلمہ پڑھ کے مسلمان بن جائے میرے آقا نے فرمایا چلو جا ٹھیک ہے میں تنو الگ وقت دیا کرانگا اور تسی دین سمجھ لیا کرو اے بیگ ہے سارے میرے پیغمبر دے کوڑ اللہ دے نبی گلنا باتاں کر دے پہنے تے سیدنا حضرت عبداللہ بن ام مکتوم اکھاں تو نبینا صحابی گئے دل ویچ شوق پیدا آیا اللہ دے نبی دا دیدار کریاں کملی والے دا دیدار کریاں تے نبی پاک نل گل بات کریاں حضرت عبداللہ بن ام مکتوم چل پے اور کونو ایک ہور عجیب گل دساں ذرا سن والی گل جے اللہ اکبر اللہ حضرت عبداللہ بن ام مکتوم جڑے سن وہ نہ کدی بھی کسی نے نہیں سی پوچھا کہ نبی پاک کتھے نے اللہ دے نبی جتھے ہوندے سن ایگزیکٹ اوتھے پہنچ جایا کردے سن صحابہ پوچھیا یار بڑی عجیب گل ہے سانو اکھاں تو نظر بھی آندا ہے اسی پھر بھی لب کے تے پوچھ کے پہنچنے تسی انجی پہنچ جاندے ہو وجہ کیا ہے فرماندے نے گل لے وے جدروں سونے دی خوشبو آندی ہے میں ادھر ادھر ٹردا چلا جانا آج کوئی عاشق لیا کے بخا آج کوئی محب لیا کے بخا آج کو پوری دنیا تے مشرق تو مغرب تک ایک بندہ میں نے جدہ لیا کے بخا جڑا کسی نہ لینا پیار کردہ ہوئے کو دی خوشبو بے خکر کس مقام تے چلا جاوے اتنی مثال لبے گی تے میرے نبی دے صحابہ تے لبے گی حضرت عبداللہ بن ام مکتوم آئے اور دوروں نا نبی پاک نے نظر پائی اللہ دے پیغمبر نے ویکھیا اللہ خواہ تے دل بیت بھی برا نہیں آکھیا تے میرے پیغمبر نے زبان چوئی کچھ نہیں آکھیا بس متھے تے تھوڑے جے تیوڑ پہ گئے دی آسمان تو قرآن آیا فرمایا آبا صفتا واللہ آبا صفتا واللہ آبا صفتا واللہ آبا صفتا واللہ انجا آہل آما وما یدری کلا اللہ یزکا میرے سوڑیاں میرا آنکھا تو نبینا بندہ توڑے گھوڑ آیا توڑا دیوانہ تے توڑا پروانہ آیا اے میرے سوڑیاں نبیہ اے جڑے تیرے کوڑ بیٹھے نے بڑے بڑے چودری رب کعبہ دی قسمیں اے ناتیاں دولتاں اے ناتیاں چدرہ ہٹارا کر کے اکھا تو نبی نے ابن مکتوم دی جتی دا بھی مقابلہ نہیں کر سکتیاں جا چلے جاؤ اٹھا دے سونے پجا دے انہوں میں رب نو اینا دیاں دولتہ نہیں چاہی دیاں میں نو اکھا تو نبی نے ہو ابن مکتوم دا ایمان پساو سیدہ خولہ آئیاں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو لرد کر دیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا خامد میں نہ لڑ پیا لڑ دے لڑ میں نو ماں کہہ دیتا ہے ہن میں کرا فرمایا لا اجد فی کتاب اللہ اللہ دی کتاب اندر ہجے وہی گل ہے ہجے نواں مسئلہ کوئی نہیں ہے تے قرآن کہندا ہے تجادلو کا سیدہ خولہ میرے نبی نال بحث کرن لگ پئی سونیا ایک تے سارے اگے سانو کہندے نے تسی محمد جو کے ہو اسی تے سارا کچھ چھڑ کے تواڈے مگر آئے ہیں تے تسی کہندے ہو میرے کول حل کوئی نہیں ہائے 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 خولہ دیاں اکھاں چوں آنسو نکلے آسمان تو قرآن اتریا اور مایا قد سمی اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی اللہ سونیاں تو اڈنل چگڑن لگ پئی تے اپنا شکوہ ساڑھے کے رکھ دیتا جاؤ خولہ نو کہہ دیو میں رب
نے قیامت دیاں کنداں تک قانون بدل کے رکھ دیتا ہے۔ سیدنا حضرت عمر دا دور ہے، ایک بڈھی جی عورت ہے تے انہیں ہاتھ وچ ڈنگورا پھڑیا ہے تے انج چلدی ہے جویں بندہ رکوع وچ ہو کے چلدا سیدھا دے کول نہیں چلیا جاندا تے حضرت عمر 22 لاکھ مربع میل دا پرائم منسٹر ہے، فوجاں نال گلاں باتاں ہو رہیاں نے، ادھر قافلہ کھلا دیو ادھر کھلا دیو، بڑی مصروفیت ہے۔ اچانک اس بی بی نے آ کے میں عمر نو آواز دیتی، یا عمر، امیر المومنین بھی نہیں آکھیا تے میری عمر چھڑپا مار کو دے سامنے چلے گئے نے تے میری عمر بھی میں پڑھیا تے میں کنی دیر بہ کے روندا رہیا، میری عمر بھی اونجی کھلو گئے جویں او بی بی کھڑی ہوئی ہے، ایویں میری عمر بھی رکوع دی حالت اندر اس بی بی دے سامنے کھلو گئے۔ وہ کنی دیر تک گلاں کردی رہی، کنی دیر تک میرے پیارے عمر نال گفتگو کردی رہی تے میری عمر نظراں چکا کہ ہاں جی کردے رہے، حتیٰ کہ مجاہدین اسلام اندر گلا شروع ہو گئیاں۔ یار چنگے جناب عمر نے ایک جناب بڑھڑی جی عورت دے کول اتنی دیر کھلو دیتے نے، ادھر اسلام تے کفر دیاں جنگاں دا مسئلہ ہے، ادھر جاناں تے جناب شہادتاں دا مسئلہ ہے، سانو چھڈ کے امیر المومنین ایک بڑھڑی جی عورت دے کول کھلو گئے نے۔ بڑی دیر تو بعد انہیں آکھیا عمر ہن تسی جا سکدے ہو تے میرے عمر واپس آئے، وہ کہن لگے عمر جی کمال ہے، ایک بڑھڑی جی کبھی جی عورت دے کول اتنی دیر اونجی کھلوتے رہے ہو، قدم تک نہیں ہلایا۔ فرمایا چپ کر جا، گل نہ کریا جے، تانوں کی پتہ ہے بی بی کون ہے؟ اے بی بی مدینے چ بہ کے رو بھی پوے تے آسمان تو رب قانون بدل چھڑدا جے۔ اے خدا ہے میں عمر دی کی جرت ہے، اگر سارا دن بھی مینوں کھڑا رہنا پیندا تے میں عمر دے سامنے اپنا پیر نہ چکدا۔ یہ صحابہ جے ذرا ایمان تے چیک کرو یار، ذرا دیکھو تو صحیح رب نے انہوں نے پیار کنا۔ ایک چھوٹی جی عمر دا صحابی ہے حضرت زید بن ارقم رضی اللہ عنہ، عمر تھوڑی جی، مکے دے منافق گلاں مدینے دے منافق گلاں کر دے نے، ہن نبی پاک دوبارہ آئے نا واپس مدینے تے سی انہاں نوں کٹ دینا تو انہاں کہنا چلے جاؤ، انہیں سن لیاں گلاں نبی پاک نوں آکھیندا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اینج جی گلاں آئیاں نے، میرے پیغمبر نے عبداللہ بن ابی نو بلایا، میرے آقا فرماندے نے گلاں ہی جوئیاں نے تسی آکھیا سی انہاں نوں مدینے چوں کڈ دینا گل کیتی ہے، انہیں آکھا قسماں چکن لگ پیا، نہ جی نہ سنیا میں جدی گل کوئی نہیں کیتی نہ میرے ساتھیاں نہیں کیتی تے میرے پیغمبر نے سوچیا بچہ ہے ہو سکتا گل سنن اندر کوئی غلط فہمی لگ گئی ہوے تے حضرت زید بن ارقم فرماندے نے میرے دل وچ ملال آیا سونیا تسی اینوں سچا سمجھیا ہے تے میں زید بن ارقم نوں تسی غلط سمجھیا ہے تے حضرت زید بن ارقم جے دل وچ سوچ دے پے نے آسمان تو قرآن آ گیا ہے، وہ دسو میں روواں نہ تے ہور کی کراں، وہ دسو نا میں رولا نہ پاواں تے ہور کی کراں، وہ جنہاں دے دل وچ بھی تکلیف ہوے تے رب قرآن نازل کر دے وے۔ فرمایا یقولون لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل۔ میرے سنیو زید بن ارقم نکے جے بچے دی گل دا یقین نہیں جے کیتا، سنیو اے بچہ حق پیا کہندا ہے پویں بچہ ہے میں رب نے اس بچے دا ایمان بڑا پسند ہے، میں رب نے اس بچے دیاں قربانیاں بڑیاں پسند نے۔ با صحابہ میں تواڈی عظمت تو صدقے جاواں، با صحابہ میں تواڈے رتبے تو صدقے جاواں، اللہ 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 گائیں گے شان صحابہ کے ترانے صبح و شام، ہم صحابہ کے دیوانے ہم محمد کے غلام، گائیں گے شان صحابہ کے ترانے صبح و شام، ہم صحابہ کے دیوانے ہم محمد کے غلام۔ حضرت صدیق کی سیرت کو اب اپنائیں گے، پرچم حق و صداقت کو صدا لہرائیں گے، اپنا
तन मन धन नबी की आल पर लुटवाएंगे, उनके रस्ते पर चलेंगे, उनके रस्ते पर जिएंगे, वरना जीना है हराम। हम सहाबा के दीवाने, हम मोहम्मद के गुलाम, गाएंगे शाने सहाबा, गाएंगे शाने सहाबा, गाएंगे शाने सहाबा, गाएंगे शाने सहाबा के तराने सुबह शाम। हम सहाबा के दीवाने, हम मोहम्मद के गुलाम। अल्लाह अकबर अल्लाह। आखिरी पॉइंट जिक्र करिए, गल मुकाइए। 5वां पॉइंट, अल्लाह ने पसंद भी किया, अल्लाह ने मुंतखब भी किया, अल्लाह ने दिलों का इम्तिहान भी लिया, अल्लाह ने इम्तिहान लैन तो बाद पास भी किया, पास करके दिल च ईमान भी पाया, ईमान पा के ईमान मुज़य्यन किया, फिर उस ईमान साढ़े वास्ते मियार बनाया, फिर उस ईमान पसंद किया। उन्हें इमाम दे उन्हें एडा पक्का ईमान लिया कि जिंदगी कदी नबी पाक के सामने क्यों का लफज भी नहीं बोलिया। रब नूं एडे पसंद आ गए कि जमीन ते माड़ी जी गल हुंदी सी ते रब कुरान नाज़िल कर। ये सारा कुछ रब उन्हां लई पिया करदा है जिन्ना नबी पाक तो बाद फिर जाना है। ये कुरान उन्हां लई पिया उतरदा है जिन्ना जिन्ना नबी पाक दे जान तो बाद ईमान छड़ देना है। कोई गल्लां गवेड़ी भी हुंदियां ने, कोई गल्लां ऐसियां भी हुंदियां ने जिहड़ा बंदा दिमाग ते जोर दे के भी सोच लैंदा है। हाय हाय, ते जे गल इंजी है तो नबी पाक की जुबान अल्लाह ने क्या कहलवाया, खैरुन नास करनी सुम्मल लज़ीना यलूनहुम सुम्मल लज़ीना यलूनहुम सुम्मल लज़ीना यलूनहुम। सबसे बेहतरीन ज़माना मैं मोहम्मदुर रसूलुल्लाह का ज़माना, फिर उससे बेहतर और उसके बाद का ज़माना सिद्दीक का ज़माना, फिर उसके बाद का ज़माना उस्मान का ज़माना, फिर फारूक का ज़माना। जे इन्होंने फेर ही जाना सी ते मेरे नबी की जुबान चो अल्लाह ने क्यों कहलवाया कि सोनिया तेरे तो बाद जिहड़ा जमाना बेहतर है सिद्दीक का जमाना है। रब उस जमाने में बेहतर कहलवा लिया जिहदे च सारे फिर जाणगे। मेरे नबी अपनी मर्जी नाल नहीं बोलते, अल्लाह बुलावे ते बोलते ने। ते मेरे नबी क्यों पे कहते ने खैरुन नास करनी सुम्मल लज़ीना यलूनहुम, मेरे बाद ज़माना अफजल, मेरे बाद वाला। अगर मेरे पैगंबर के जाने के बाद ये सारे ईमान छोड़ देने वाले थे तो अल्लाह ने इनकी तारीफ क्यों करवाई। छठी गल, आखिरी गल रह गई गल मुशाजरात सहाबा। सहाबा दे आपस अंदर इख्तलाफात, सहाबा दे आपस अंदर नजरियाती इख्तलाफात, जंगे जमल, जंगे सफीन वगैरह वगैरह। ते रब नहीं कहता तिलका उम्मतुन कद खलत लहा मा कसबत वलकुम मा कसबतुम। ये एक जमात थी जो गुजर चुकी है, लहा मा कसबत, उनके लिए है जो उन्होंने कमाया। जेड़े अमल सहाबा ने कीते ओदा अजर किन्ने देना है, ओदी जज़ा किन्ने देनी है? देनी नहीं, दे दिती। लकद रज़ी अल्लाह, रब कहन दिया मैं राजी हो गया। अल्लाह कहंदा गुजर चुके ने जो उन्होंने किया है, असी उन्होंने पूछना है, तुहानू नहीं पूछना। यार जदों अल्लाह ने सानू पूछना ही नहीं तो फिर असी क्यों पे लड़ने हैं? जदों रब ने साडे कोल उन्हां दे मुतल्लक सवाल नहीं करना कि फलां साहबी ने की किया, अल्लाह ताला ने पूछ लिया, अजर दे दिता, रब राजी हो गया। मेरा तेरा हक नहीं बनता कि असी वो दुनिया तक गुजरे होए। और सुनो, सहाबा दी शान जदों पढ़नी होवे उदों ऐनक कुरान वाली लाया करो, तारीख वाली ना लाया करो, क्योंकि तारीख बाद अंदर आई, सहाबा पहले टुर गए। ये अजीब बात है। फैसला करना सहाबा दे इमाम दा ते फैसला कदों करना है, किहड़ियां किताबां तो करना है जिहड़ियां उन्हां दे दुनिया तो जाण तो बाद बणियां। ये कित्थों दा उसूल है? फैसला सहाबा दे इमाम दा कर दिओ, किताबां वो खोल दिओ जिहड़ियां सहाबा दे जाण तो बाद छपियां, सहाबा दे जाण तो बाद बणियां, सहाबा दे जाण तो बाद तारीख आई। अगर सहाबा दी शान समझना है फिर चश्मा तारीख का ना लगाओ, फिर चश्मा कुरान का लगा के देखो, क्योंकि सहाबा की अजमत एडी उच्ची है, तारीख इस काबल ही नहीं कि वह सहाबा की शान दस सके। सहाबा की शान एडी उच्ची है, ये दस सकता है या कुरान दस सकता है या मुहम्मद का फरमान दस सकता है या रब्बे कायनात का कलाम दस सकता है। इस वास्ते मेरी गुजारिश है, मुल्क के अंदर अमन रखो,
اور امن ایسی صورت اندر رہے گا جدو تو میرے مقدسات دا خیال کریں گا، میں تیرے مقدسات دا خیال کریں گا۔ حسنین کریمین میرے نزدیک بھی عزت والے، تیرے نزدیک بھی عزت والے، میں اس دن سے پہلے مر نہ جاؤں جس دن میں حسنین کریمین کے بارے کوئی ایسا جملہ بولوں۔ ایک مولا علی عزت والے، میرے نزدیک بھی عزت والے، اس دن میں جل نہ جاؤں جس دن میں مولا علی کے بارے کو جملہ بولوں۔ جب میں تیرے مقدسات کا خیال کرتا ہوں تو تو میرے مقدسات کا خیال کیوں نہیں کرتا؟ اگر ملک میں رہنا ہے، امن چاہتے ہو تو پھر مقدسات کا خیال کرنا پڑے گا۔ امن کا واحد رستہ ہے، تو میرے مقدسات کا خیال کر، میں تیرے مقدسات کا خیال کروں گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔